سبحان اللہ امام الانبیاء آقا حبیب کبریاء آقا امام الانبیاء آقا حبیب کبریاء آقا تینوں سوہنا میں کیا آقا تینوں سب کچھ ودایا آقا مگر بعد از خدا آقا تینوں سب کچھ ودایا آقا مگر بعد از خدا آقا امام الانبیاء آقا حبیب کبریاء آقا تیری خاطر خدا نے کل خدائی ساری سجا چھوڑی تیری خاطر خدا نے کل خدائی ساری سجا چھوڑی تیری اس سونی صورت دی قسم رب نے اٹھا چھوڑی تیری اس سونی صورت دی قسم رب نے اٹھا چھوڑی تینوں سوہنا محمد میں تینوں سوہنا محمد میں خدا دا لال لاکھا تینوں پیارا محمد میں تینوں سوہنا محمد میں خدا دا لال لاکھا امام الانبیاء آقا حبیب کبریاء آقا تینوں سب کچھ ودایا آقا تینوں بہت کچھ ودایا آقا مگر بعد از خدا آقا تیرے چرچے عدل تو اج تلک سوہنا جتھی دے پے تیرے چرچے عدل تو اج تلک سوہنا جتھی دے پے تینوں وج گئے جہان آقا تینوں وج ہے جہان آقا جہاں دا بودا آقا تینوں سوہنا میں کیا آقا تینوں جو کچھ ودایا آقا تینوں سوہنا میں کیا آقا بہوں کچھ میں ودایا آقا مگر بعد از خدا آقا خدا خود ہے مجھب تیڑا تو ہے محبوب رب سیدہ خدا خود ہے مجھب تیڑا تو ہے محبوب رب سیدہ خدا نو پان لئی تینوں خدا نو پان لئی تینوں مکمل راستہ آقا تینوں سوہنا میں کیا آقا بہوں کچھ میں ودایا آقا مگر بعد از خدا آقا امامت وچ صداقت وچ شرافت وچ عدالت وچ امامت وچ صداقت وچ شرافت وچ عدالت وچ نہیں کوئی تیرا ثانی نہیں کوئی تیرا ثانی ودا گل جا بجایا کھا امام الانبیاء آقا امام الانبیاء آقا حبیب کبریاء آقا بہادروں
ہماری حاضری آقا دو جہاں صلی اللہ علیہ وسلم کی بارگاہ میں پیش کی جائے تو ہر بہادر ماں کے بیٹے کا نام لکھا ہوا آقا فلاں ابن فلاں بھی آپ کی نعت پڑھ رہا تھا. نبی کے نعت خواں بن کے میرے ساتھ بولیے، شرمائے نہیں، یہ کام شرمانے کا نہیں ہے کہ امام الانبیاء یا کھاں امام گونج جائے امام الانبیاء یا کھاں امام الانبیاء یا کھاں حبیب کبریاء یا کھاں بہو کچھ میں ودایا کھاں تینوں سب کچھ ودایا کھاں مگر بادت خدایا کھاں تیری اس شان وچ سونا لکھاں میں کیا سنا جانا تیری اس شان وچ سونا لکھاں میں کیا سنا جانا تینوں راہ ہدایت دا تینوں راہ ہدایت دا میرا بر رہنما کھاں بہو کچھ میں بدایا کھاں مگر بادت خدایا کھاں اور تیرا ہے ذکر زینت ہر گھڑی لب تے سجئی راندے تیرا ہے ذکر زینت ہر گھڑی لب تے سجئی راندے تیرے حسنین کملے نو تیرے حسنین نو آقا غلام مصطفیٰ آقا تیرے حسنین کملے نو تیرے حسنین نو آقا غلام مصطفیٰ آقا امام الانبیاء آقا حبیب کبریاء آقا. سبحان اللہ. پہلی مرتبہ اس کلام کو میں نے پڑھا ہے، آپ دوستوں نے بہت محبتوں سے نوازا. دعا ہے کہ اللہ تعالی ہماری حاضری کو قبول فرمائے. اگلی ہماری حاضری ہے عظمت صحابہ کے حوالے سے. مسکرا کے بولو